کے اندر تشریف فرمانے میرے پیغمبر نے اللہ دی توحید دا اعلان کیتا ہے، اللہ دی وحدانیت دا اعلان کیتا ہے، اللہ دی ربوبیت دا اعلان کیتا ہے۔ جان دیو نا اسلام دے آغاز اندر ماڑے ماڑے صحابہ کرام ماڑے ماڑے لوگ انج کر کے اسلام قبول کیتا ہے نا، اسلام میرے نبی تے ایمان لے کر کے آئے نے، اس پودے نو تھامے آئے نا، اسلام والے پودے نو پکڑے آئے نا۔ انہا لوگاں دے اندروں حضرت جناب والا عمار تے یاسر تے سمیہ بھی نے، اللہ اکبر، ابو جال تے غلام نے انج کر کے حضرت عمار تے یاسر تے سمیہ نے کلمہ پڑھ لے آئے نا۔ ابو جال نو پتہ چلے آئے نا، عمار تے یاسر تے سمیہ نے کلمہ پڑھ لے آئے نا۔ ہن جناب والا سنیا جدرا داستان شہادت سنیا جدرا انج کر کے جناب والا سیدنا عمار یاسر دے بیٹے نے اور سیدنا عمار دی والدہ حضرت سمیہ نے اللہ اکبر اللہ انج کر کے ابو جال آندے نا، ایدہ نام عمر بن گشام نا، انج کر کے آکی اندے یاسر گل سننا، جس نبی دا تو کلمہ پڑھے ہے اسیوں دے نال دشمنیاں رکھنے اسیوں دے نال مخالفتاں رکھنے انج کرنا، کلمہ چھوڑ دے۔ عمار نو آکھیا کلمہ چھوڑ دے، سمیہ نو آکھیا کلمہ چھوڑ دے۔ سیدنا عمار فرماندے نے ابو جال گل سن لے، اسی اسلام والا پودا پکڑ لے آئے نا، اسی اسلام والا پودا تھام لے آئے نا، اسی اللہ دے نبی دے ایمان لے کر کے آگے ہن جان تے جا سکدی ہے مگر ایمان نہیں جا سکدا، ہن جان تے جا سکدی ہے مگر نبی دا دامن نہیں چھٹ سکدا، قرآن حدیث دا دامن نہیں چھٹ سکدا۔ ابو جال نے انج کر کے اپنے ورگے مشٹنڈے تے بے ایمان چند لوگ بلائے نے، بلا کر کے انج گرم ریتے حضرت عمار نو بھی لٹا لے، حضرت یاسر نو بھی لٹا لے، حضرت سمیہ نو بھی لٹا لے۔ سنیا جے اسلام دی پہلی شہیدہ دا تذکرہ سنیا جدرا یار، اگر مرد تے ظلم کون تے بندے دا جناب والا زین تسلیم کر دینا، زین گوارا کر دے، کیونکہ اللہ پاک نے مرد نو طاقت دیتی ہے نا، اللہ نے مرد نو گوشلہ دیتا ہے نا۔ یار ایتھے تے میرے نبی دی صحابیت بڑا بڑا ظلم ہویا ہے مگر اسلام والا پودا نہیں چھوڑیا۔ اللہ اکبر، انج کر کے جناب والا الٹا لٹان تو بعد کوڑے مار دینا، گرم کر کے جناب والا سلاخہ لگان دینا، آپ بھی ظلم کر دے، پتھر مار دے، گرم کولیاں تے لٹا دیتا جان دے، آندے یاسر اسلام چھوڑ دینا۔ سیدنا عمار بن یاسر دونوں باپ اور بیٹا فرمان دینے نانا ابو جال تو اپنا ظلم آزما لے، اسی اپنا ایمان آزما لینے، تو اپنی طاقت آزما لے، اسی اپنا ایمان تے محبت آزما لینے۔ ظلم کر دیاں سیدنا عمار دے والد یاسر نو شہید کر دیتا گیا ہے نا، انج کر کے یاسر دنیا تو چلے گئے نے اور جاندیاں پیغام دے کر کے گئے نے اپنے بیٹے نو، بیٹا عمار گل سننا، میں جاندہ تینوں پیغام دینا، اللہ دی توحید دا دامن نہ چھوڑنا، میرے نبی دی رسالت دا دامن نہ چھوڑنا۔ اور سمیہ نو فرمایا تو میری بیوی ہے، عورت کمزور ہویا کر دیئے مگر اس معاملے اندر کمزور نہیں ہونا۔ آج دی ماں بہن نو پیغام دینا چاہنا، ذرا گھر دی اندر پریشانیاں آ جان، ذرا انسان دا دین پریشان ہو جائے، اسی جناب والا بڑا بڑا کچھ کرنے او یار آج دے معاشرے اندر غربت دی وجہ تو کئیاں نے پاسپورٹ تے غیر مسلم لکھا لے، کئیاں نے قادیانی لکھا لے، کئیاں نے کچھ دا کچھ لکھوا لے۔ سونیا صحابہ نے
تنگیاں برداشت کیتیاں، بھوک برداشت کیتا، صحابہ نے مارا برداشت کیتیاں، مگر میرے پیغمبر دا دامن نہیں چھوڑیا۔ انج کر کے جناب والا سمیہ دے قریب آئے، آگے اندے سمیہ اسلام چھوڑ دے، اسلام دا پودا چھوڑ دے، اسلام دا دامن چھوڑ دے۔ سیدہ سمیہ فرماندیاں نے اے ظالمہ ظالمہ ظالمہ، میں تے دنیا تے رہندیاں، انج کر کے رب مینوں جنت وکھاندا پیا ہے نا، میں اللہ دے نبی دی زبان تو اے بشارتاں سنیاں نے، جڑا ایمان اسلام دے پودے تے مال جان تن من فدا کرے گا اللہ انہوں جنت عطا کر دے گا۔ نہ تو ظلم کرنا، تیرا کام ظلم کرنا ہے، میرا کام صبر کرنا، تیرا کام میں ظلم آزمانا، میرا کام میں پیغمبر دا دامن پکڑ کے رکھنا، میرا کام میں پیغمبر دی ختم نبوت چوکی داری کرنا۔ ہونے تھے دو روایتاں نے، ایک روایت اندر آندہ ہے انج کر کے ظالم نے سیدہ سمیہ دے پیٹ اندر نیزہ مارے ہیں نا، نیزہ پیٹ تو آر پار ہو گیا ہے نا۔ جاندیاں جاندیاں سمیہ اپنے بیٹے نو پیغام دین دیاں نے، اور میرا لال میرا بچہ بڑیاں مقبتاں تیرے نال کیتیاں نے، بڑا پیار تیرے نال کیتا ہے نا، 2 سال تک تینوں دودھ پلائے، آج ماں دا دودھ گلال کر دی۔ جاندیاں جاندیاں نبی دا دامن نہ چھوڑ دیں۔ او یار انج دیاں ماما گویا کر دیاں نے، جدو سی صحابیات دی سیرت دا مطالعہ کرانگے، وہ دو ماما دا ایمان انج دا گوئے گا، وہ دو بیٹیاں دا ایمان انج دا گوئے گا۔ جدو سی اپنیاں بیٹیاں نو کیبل تے فلمات ڈرامے وکھاوانگے، او دو جناب چاند ٹکیاں واسطے تیری بیٹی اپنی عزت نالام کر دیں گی، دولت دی خاطر ملک نو چھوڑ کر کے غیر ملک اندر جا کے اسلام دی بدنامی دا باس بنے گی۔ خدا را ہاتھ جوڑ کے پیغام دینا چاہنا، اپنے گھران دی اندر صحابیات دی کتاباں لے آ کے رکھو نا۔ اور دوسری روایت اندر آندہ ہے نا، ابو جال نے حضرت سمیہ نو انج کر کے پہاڑاں دی اندر لے کر کے چلا گئے، 2 اونٹ لے کر کے آندے نے نا، انج کر کے اونٹ دیاں لتاں دے نال رسیاں بن دیتیاں نے، ایک لات حضرت سمیہ دی ایک اونٹ دے نال بن دیتی ہے نا، دوسری لات انج کر کے حضرت سمیہ دی بن دیتی ہے نا، اور اونٹاں نو دوڑا دیتا ہے۔ او یار کتنا بڑا دکھ ہے نا، کتنی بڑی آزمائش ہے نا، کتنی بڑی قربانی اسلام دے پودے تے دیتی ہے نا۔ انج کر کے سیدہ سمیہ 2 ٹکرے اندر ہو گئیاں نے، اور جاندیاں جاندیاں پیغام دین دیاں نے، اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ۔ اللہ گواہ ہو جا، اللہ گواہ ہو جا، میں عورت زاد ہو کر کے اپنی آنکھاں دے سامنے اپنے خامد دی قربانی قبول کیتی ہے۔ مولا کریم اپنی اکھاں دے نال میں اپنا تن من دن قربان کر دیتا ہے۔ اللہ راضی ہو کے اللہ اپنی جنت عطا کر کے سونے مصطفیٰ دا ساتھ نصیب کر دینا۔ اللہ اکبر اللہ۔ اس صحابت صحابیات نے دین اسلام دے پودے تے قربانیاں دیتیاں نے۔ اللہ اکبر۔ آئیے ذرا میں ایک اور عورت دا تذکرہ رکھنا چاہنا، ایک اور عورت دی داستان سنانا چاہنا، سیدہ زنیرہ رضی